اج آکھاں وارث شاہ نوں کتھوں قبراں وچوں بول، تے اج کتاب عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ سوہنے پنجابی بھراؤ، تساں ویہندے پئے او تہاڈا من بھاونا پروگرام رنگلا پنجاب، تے میں ہاں تہاڈے نال تہاڈا سنگی، تہاڈا متر ظہیر لاشاری۔ تے میں ہاں سنگیو تہاڈے نال رضوان لاشاری۔ سوہنے ویرو، جس طرح تہانوں پتہ ہے کہ اسی رنگلا پنجاب دی راہیں تہانوں ملوانے آں ساڈا ٹیلنٹ، ساڈے فنکار، ساڈے اوہ لوک جنہاں چ صلاحیت ہے تے اسی رنگلا پنجاب دی راہیں تہاڈے سامنے لے کے آنے آں۔ تے اج وی ساڈے نال اس رنگلا پنجاب چ جنہاں نے سانجھ پائی ہے، اوہ جناب حافظ علی احمد فریدی صاحب آف منچن آباد ساڈے نال موجود نیں۔ جناب حافظ صاحب دے بارے چ تہانوں دسدا جائیے کہ ایہہ جناب وارث شاہ صاحب دا جیہڑا کلام ہے نا، اوہنوں ترنم دے اندر اور جناب اس طرح ادا کردے نیں کہ اتنی پرسوز آواز ہے کہ بندہ کھو جاندا ہے، جھوم جاندا ہے۔ حافظ صاحب، جی آیاں نوں تہانوں رنگلا پنجاب دے ویہڑے۔ ویلکم۔ تے ایہہ سناؤ، کی حال چال ہے؟ تے ایہہ کس طرح مطلب تہاڈے اندر ایہہ شوق یا جذبہ پیدا ہویا کلام پڑھن دا؟ اور ماشاءاللہ اج تہاڈی آواز جیہڑی ہے اوہنوں دنیا جاندی ہے، لوک بڑے شوق نال تہاڈے کولے آندے نیں، اوہ سندے نیں۔ تے ایہہ ساری دین تہانوں کس طرح، مطلب ہے کہ کیہدے توں تسی انسپائر ہوئے یا کتھوں سکھیا تسی؟ ایہہ جی میرا بچپن دا ہی شوق سی کہ میں جیہڑا نا ثنا خوانی کراں۔ ماشاءاللہ۔ نعت خوانی دا میرا بچپن دا ہی شوق سی۔ ماشاءاللہ۔ اور فیر میں جدوں سرکار دی نعت پڑھی تے فیر نعت جیہڑی ہے اوہ اک ایسی چیز ہے کہ جیہڑے اللہ دے بزرگ بندے نیں، ایہہ اوہناں دے کلام نوں وی فیر جیہڑا نا بندے دا دل کردا ہے کہ یار اسی پڑھیے۔ کہ سرور ایویں آندا ہے کہ روحانیت ملدی ہے کہ جدوں نعت بندہ پڑھدا ہے تے فیر نعت دی دنیا چ کھو جاندا ہے۔ فیر ہر جیہڑے نیں اوہ چیزاں جیہڑے نعت دے نال منسلک نیں، اوہ بندے نوں اچھیاں لگن لگ جاندیاں۔ مطلب صوفی ازم دے اندر تسی چلے جاندے ہو، تصوف یا روحانیت ہے، سپرچوئیلٹی تہاڈے اندر پیدا کردی ہے اور تہاڈی، ایہہ کہہ لو کہ ایہہ ذکر ہن تہاڈی روح دی غذا بن چکیا ہے اور تسی مسرور ہوندے ہو۔ بے شک، بے شک۔ جس طرح ایہہ خود مسرور ہوندے نیں، اسے طرح ایہناں دی آواز سن کے تہانوں وی سرور آ جانا ہے۔ تے آؤ فیر حافظ صاحب توں سننے آں جناب بابا وارث شاہ صاحب دا جیہڑا کلام ہیر ہے۔ جی حافظ صاحب۔ اول حمد خدا دا ورد کریے، عشق کیتا سو جگ دا مول میاں، پہلا آپ ہی رب نے عشق کیتا۔ او تے معشوق ہے نبی رسول میاں۔ سبحان اللہ۔ عشق پیر فقیر دا مرتبہ اے، ایہہ مرد دا ہے اصول میاں، تیناں دے باغ کھلن قلوب اندر۔ سبحان اللہ۔ او جنہاں کیتا اے مرض قبول میاں۔ بہت خوب، بہت خوب۔ تے دوئی نعت رسول مقبول والی۔ ہاں، دے حق نزول لولاک کیتا، خاکی آکھ کے مرتبہ وڈا دتا۔ ہو جنھے حق نوں آپ چ خاک کیتا۔ تے جیہڑا سرور ہے انبیاء اولیاء دا، جنھے حق نوں آپ چ خاک کیتا، کرے امتی امتی روز محشر، خوشی چھڈ کے جوں غم ناک کیتا۔ کرے امتی امتی روز محشر، جنھے خوشی چھڈ کے جوں غم ناک کیتا۔ سبحان اللہ۔ اور ہیر آکھیا جوگیا، سبحان اللہ۔ جھوٹ آکھیں۔ ہیر آکھیا جوگیا جھوٹ آکھیں، سبحان اللہ۔ کون رٹھڑے یار مناوندا ای۔ ایسا کوئی نہ ڈٹھا میں ڈھونڈ تھکی۔ ہاں، جیہڑا گیاں نوں موڑ لیاندا ای۔ اک جٹ دے کھیت نوں اگ لگی، او ویکھاں میں آ کے کون بجھاوندا ای۔ اک باز دی کانگ نے چنج کھوئی، ویکھاں آ کے کیویں لیاندا ای۔ ہیر آکھیا قاضیا پج آوے، دھکو دھکی دا پڑھے نکاح میرا۔ پہلے روز میں عشق دے لڑ لگی، او رب بخشیا کل گناہ میرا۔ پہلا روز میں عشق دے لڑ لگی، او رب بخشیا کل گناہ میرا۔ اور سر دتیاں، سر دتیاں سر دتیاں باجھ نہ عشق پکے۔ ہاں، ایہہ نہیں سکھلیاں یاریاں وے، اوہدے زخم نہ حشر تک ہون راضی، جنہاں لگیاں پریم کٹاریاں وے۔ سبحان اللہ۔ 14ویں صدی جیہڑی گزر گئی نا، جی، جی۔ باوا صاحب، سید وارث شاہ صاحب رحمۃ اللہ علیہ 14ویں صدی دا ذکر کردے نیں۔ بہت ہی پیارا ذکر کیتا، جی، جی، کہ 14ویں صدی وچ کیسے کیسے لوگ، حالانکہ لوگ سارے مسلمان ہی نیں، لیکن کم جیہڑے نا اوہناں لوگاں دے دسے، ایسے حکیم الامت بابا وارث شاہ صاحب رحمۃ اللہ علیہ جی کڈی پیاری گل کیتی۔ جی۔ ہائے، جے 14ویں صدی دا پھیر پھریا، اٹھ گئی جہان توں مہر میاں، دھیاں ماپیاں توں منہ ور منگن۔ او رناں مرداں توں گئیاں ویر میاں، دھیاں ماپیاں توں منہ ور منگن، رناں مرداں توں گئیاں ویر میاں۔ اور گنڈی رن دا پتر دلیر بنیا، ہاں، گنڈی رن دا پتر دلیر بنیا، گلاں پریاں چ کردا اے ڈھیر میاں۔ وارث شاہ ایہہ دور نیں گدڑاں دے، نیویں پا کے لنگھدے شیر میاں۔ بے شک، بے شک۔ وارث شاہ ایہہ دور نیں گدڑاں دے، نیویں پا کے لنگھدے شیر میاں، نیویں پا کے لنگھدے شیر میاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ وارث شاہ ایہہ دور نیں گدڑاں دے، نیویں پا کے لنگھدے شیر میاں۔ میں تے رضوان صاحب کھو گیا، جھوم گیا۔ کلام وی بڑا پیارا، آواز وی بڑی پیاری، بے شک۔ تے حافظ صاحب دا انداز وی بڑا پیارا سی۔ انداز پیارا جی۔ تے ایمان وی تازہ ہو گیا تے دل نوں وی حافظ صاحب نے موہ لیا۔ حافظ صاحب، بالکل۔ ساڈیاں دعاواں تہاڈے نال نیں، اللہ تعالیٰ تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ آمین، شکریہ۔ تہاڈی آواز، سکون ملیا جی، آواز روحانی سکون ملیا ہے اور تہاڈی آواز پنجاب دی آواز ہے جناب، بالکل۔ بڑی پیاری آواز ہے۔ اسی ریکویسٹ کراں گے، سانوں جتھے کتھے ویکھیا جا رہیا ہے کہ حافظ صاحب جیہڑے نیں اوہناں دی آواز تسی سنی اے، میں تہانوں انشاءاللہ دعوے نال کہنا کہ پاکستان دے اگر ٹاپ 100 جیہڑے اوہ لوگ نیں جیہڑے وارث شاہ صاحب دا کلام پڑھدے نیں، تے انشاءاللہ حافظ صاحب وی اوہناں دے وچوں ہی ہن۔ حافظ صاحب نوں وی سپورٹ کرو۔ ایہناں the contact number وی اسی تھلے دے رہے آں۔ اگر تسی اپنے کسے چینل واسطے تسی ایہناں نال رابطہ کرنا چاہندے او، ایہناں دے ٹیلنٹ نوں تسی اپنے چینل دی راہیں اگے لیانا چاہندے او، اوہ وی تسی کر سکدے او۔ حافظ صاحب نال رابطہ تساں کر سکدے او۔ اور نال ہی نال جناب، جنہاں نے ہالی تک ساڈا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈا چینل جیہڑا ہے سبسکرائب کرو، اور جنہاں دوستاں نے چینل ساڈا کر لیا ہے، اوہناں دا بہت بہت دھنواد، شکریہ۔ تے مزید جنہاں دوستاں نے ہلے تک نہیں کیتا، اوہ وی کر لون، لائک کرن، شیئر کرن، جیہدے نال ساڈی حوصلہ افزائی ہوندی ہے۔ تے اسی آون والے پروگرام دے وچ وی ایسے طرح نواں ٹیلنٹ، پنجاب the talent اور پنجاب دی آواز لے کے تہاڈے نال حاضر ہوواں گے۔ تب تک کے لیے تہاڈا اور ساڈا رب راکھا۔